آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری بیٹی فاطمہ نو بلاؤ. فاطمہ نو بلایا جاندا ہے تے کان دے اندر فاندے نے فاطمہ تیری میری جدائی ہون والی ہے, میں تیرے تو جدا ہون والا. تے نہ بیٹیاں نو ماپیاں نہ بڑے پیار ہوندے نے, انہاں دے دل بڑے نرم ہوندے نے. فاطمہ زارو قطار رون لگ پیندیاں نے. پھر آقا فرماندے نے فاطمہ کان اگے کر, سب تو پہلے میرے اہل بیت وچوں تیری ملاقات میرے نال ہوئے گی. تے اما جی فاطمہ ہس پئیاں تے فرماندے نے فاطمہ حسن حسین کتے نہیں. حسن حسین نو بلایا جاندا ہے تے آقا انہاں دوواں نواسیاں نو اپنے سینے تے لٹاندے نے, چومدے نے, پیار کردے نے. فرمایا فاطمہ میرے تو بعد انہاں بچیاں دا خیال کری. اللہ اللہ تے نال فرماندے نے اللہ اللہ اوے نماز دا بھی خیال کریا جے تے اپنے غلاماں تے نوکراں دا بھی خیال کریا جے. اے آپ وصیتاں کر رہے نے, نماز دا بھی جاندیاں فکر ہے. الصلاۃ الصلاۃ حدیث دے الفاظ تے اماں جی عائشہ فرماندیاں نے سوار دا دن ہے, صبح دی نماز دا ٹائم ہے, اشراق دا ٹائم تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دا سر مبارک میری گود دے اندر ہے. اللہ اللہ اماں جی فرماندیاں نے اللہ دیاں نعمتاں چوں اے وی ایک نعمت بڑی ہے کہ جدن آپ دنیا تو گئے واری بھی میری, گود بھی میری تے گھر بھی میرا. سبحان اللہ سبحان اللہ, گھر بھی میرا واری بھی. تو وفی النبی صلی اللہ علیہ وسلم فی یومی وفی بیتی بین سحری و نہری ان اللہ جمع بین ریکی و ریکہی دخل علی عبد الرحمن ابن ابی بکر. اما جی فرما دیا نے جس دن آقا فوت ہوئے گھر بھی میرا گود بھی میری ہے تے واری بھی, تے اللہ نے میری لب تے نبی دی لب نو کٹھیاں کر دیتا. اللہ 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 حق اللہ کیویں کٹھیاں کیتا ہے. میرے بھائی عبد الرحمان داخل ہوندے نے, انہاں دے ہاتھ دے اندر مسواک ہے تے اما جی فرماندیاں نے نبی علیہ السلام نے میرے سینے نہ ٹیک لائی ہے تے سامنے نظراں مسواک تے جم جاندیاں نے. تے میں کہنی ہاں اللہ دے رسول میں مسواک پکڑاں, فقلت آخذہ میں مسواک پکڑاں تے میرے نبی کو کمزوری دی وجہ تو بولیا نہیں جاندا. آپ سارا لا کے آندے نے ہاں عائشہ. اما جی فرماندیاں نے میں مسواک پھڑ کے آپ نو دینی ہاں تے آپ نے منہ چ پائی ہے تے آپ دے کولوں چٹھی نہیں گئی تے میں کہنی ہاں سونیا فاولینہ میں مسواک نو نرم کر کے دیاں. آقا پھر سارا لا کے آندے نے ہاں عائشہ. اما جی فرماندیاں نے میں مسواک نو چنگی طرح چبا کے چت کے دیتا ہے تے میرے نبی نے میری چٹھی مسواک پانی نہ دھوتی نہیں ہوئی منہ چ پا لئی ہے. تے تو اج بیوی دا جھوٹا نہیں کھاندا. اے مولوی جی بیوی دا جھوٹا کھا لینا چاہیے, یہ مسئلے پوچھدا پھردا ہے. تے اما جی فرماندیاں نے میں تے اللہ دے رسول ہی کوئی برتن چ پانی پیندے, جتھے منہ میں لاندی اوتھے ہی اللہ دے رسول لاندے. قربانی دا گوشت کھاندے جتھے ہڈی تے منہ رکھ کے ہڈی نو چوسدی اوتھے ہی اللہ دے رسول منہ رکھ کے ہڈی چوسیا کردے. اما جی فرماندیاں نے حضرت فاطمہ الزہرا ہوندیاں نے, کوئی دروازے تے دستک دین والا دستک دیندا ہے تے فاطمہ جاندیاں نے دروازہ کھول دیاں نے, اگوں کوئی نظر ہی نہیں آوندا. پھر اندر آندیاں نے پھر دروازہ کھٹکدا ہے تے پھر جاندیاں نے پھر بندہ نظر نہیں آوندا تے آن کے آندیاں نے ابا جی دروازہ کوئی کھڑکاندا ہے تے میں دروازہ کھولنی ہاں تے نظر نہیں آوندا. فرمایا میری یہ بیٹی ہے او آیا ہے جڑا بچیاں نو یتیم کر دیندا ہے. اے او آیا ہے جڑا بیویاں نو بیوہ کر دیندا ہے. اے او آیا ہے جڑا گھراں نو برباد کر دیندا ہے تے قبرستاناں نو آباد کر دیندا ہے.
اللہ اللہ میرے پیغمبر تے گشی تاریے آندے نے واہ کرابا، ہائے مصیبت ہائے پریشانی۔ حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے میرے ابو دی پریشانی، میرے ابو دی بیماری، تے آقا فرماندے نے فاطمہ تیرے ابے دیاں ساریاں بیماریاں اج مک جان گی۔ اج تیرے باپ دیاں ساریاں پریشانیاں مک جان گیاں۔ اما جی عائشہ فرماندیاں نے پیالہ کول پیا تے میرے آقا پیالے دے وچ ہاتھ ڈوب دے نے تے اپنے چہرے تے مار دے نے تے آندے نے عائشہ موت دیاں سختیاں بڑیاں سخت نے تے نالے آندے نے اللہم فی الرفیق الاعلی، اللہم فی الرفیق الاعلی۔ اما جی فرماندیاں نے ایویں انگل آسمان نو اٹھ دیئے، میرے پیغمبر دا ہاتھ اٹھ دے تے آندے نے اللہم فی الرفیق الاعلی، اتو ہاتھ تھلے ہونا شروع ہو جاندہ ہے تے میں رستے چو ہاتھ پھڑ کے اپنے سینے نہ لا لینیاں تے میرے پیغمبر دی روح پاک جڑی ہے جسم چو جدا ہو جاندی ہے۔ لاہوریو 12 ربیع الاول جے اج جس دن مولویاں نے جھنڈیاں لائیاں نے، بازار سجائے نے، مسیتاں سجائیاں نے، نویں کپڑے پائے نے، ٹرالیاں تے جلوس پہ کر دے نے، ایتھے پیچھے بینر لگا تے اگے انڈیا دے گانے لا کے نچن ڈے نے، پیچھے بینر لایا ولاد تے مصطفیٰ دا، اگے انڈیا دے گانے لائے نے۔ ویکھ لے مولویاں نے او دن جشن منایا جس دن آمینہ دلال جناب محمد الرسول اللہ دنیا تو گئے تے فاطمہ کندھا نہ لگ کے روئی ہے۔ فاطمہ کی آندیاں نے یا ابتاہو الا جبریل یا ابتاہو اجاب ربن دعاہو من جنت الفردوس ماواہو یا ابتاہو الا جبریل نناہو۔ ابا جی تھانو رب نے بلایا، تسی اللہ دے بلاوے نو قبول کر لیا تے جنتاں چ جا کے ڈیرے لا لے جے سانو روندیاں چوندیاں چھڈ گئے ہو۔ یا بتاؤ الا جبریل نناؤ، ابا جی اج تو بعد جبریل آئے گا اونوں کہاں گی نہ آیا کر جدے ول آنا سا او تے دنیا تو ہی ٹر گئے نے۔ تے پتہ کی آندیاں نے ابا جان پیارے میرے کیڑا باجو تیرے، کیڑا دے گا صبر تسلی ونڈے گا غم میرے۔ ابا جان پیارے میرے اے غم دل نو کھاسی، حسن حسین پیارا میرا کس نو نانا جی بلاسی۔ ابا جان پیارے میرے اے گل مینوں دس جائی، پھر خدوں تو مڑ کے آساں اندر اے نہ جائی۔ ہاتھ یتیماں دے سر اتے، ہاتھ یتیماں دے سر اتے پھڑے گا ہن کیڑا، میں بھی اج یتیم ہوئی پائے باپ نکھیڑا۔ میرے بھائی اما جی عائشہ صدیقہ دی گود تے میرے پیغمبر دنیا تو رحلت فرما دے رہے، ہون کی آندہ ہے اے بیوی فوت ہو جائے تے خامد او دا چہرہ دیکھ سکتا ہے، خامد فوت ہو جائے تے بیوی او دا چہرہ دیکھ سکتی ہے۔ میں کہنا آقا دنیا تو گئے نے تے گود ماں عائشہ دی ہے، میں کیوں نہیں بھی نکاح ٹوٹ گیا؟ میں بڑا کچا نکاح تیرا جرا توڑ چھڑے ہے۔ حضرت ابو بکر دنیا تو جاندے نے غسل انہاں دی بیوی نے دیتا ہے، اسماء بنت امیس نے، حضرت فاطمہ دنیا تو جاندیاں نے غسل علی المرتضیٰ نے دیتا ہے۔ اس تو اگے آ میرے آقا فرماتے نے عائشہ تو دنیا تو جائیں گی تینوں غسل بھی آپ دیاں گا، کفن بھی آپ دیاں گا، تیرا جنازہ بھی آپ پڑھاواں گا۔ اما جی عائشہ نے سر مبارک اس طرح چار پائی تے رکھیا ہے،
جیڑی پتی مسجد نبوی چ کھول دی ہے آقا علی اما جی عائشہ جا کے کھول دیاں نے تے صحابہ ٹولیاں بن کے مسجد نبوی چ بیٹھے نے سارے صحابہ دروازے وال پتی وال دوڑ دے نے تے اما جی فرماندیاں نے قد مات نبیکم او نبی دے صحابیو تواڈے نبی اج دنیا تو فوت ہو گئے نے اما جی عائشہ فرماندیاں نے تھوڑے نبی دنیا تو فوت ہو گئے نے مسجد نبوی چ قرآن مچ جاندا ہے یہ 12 ربیع الاول ہے میرا بلال چیخاں مار مار کے رون لگ پیندا ہے میرا عمر تلوار میان چو باہر کڈ لیندا ہے تے آندے نے مات رسول اللہ اوے اللہ دے رسول فوت نہیں ہوئے جنہیں کیا اللہ دے رسول فوت ہو گئے نے او دا فیصلہ عمر دی تلوار کرے گی مسجد نبوی چ کوحرام مچیا ادھروں مقام سوخ ہے جتھے ابو بکر دی رہائش ہے حضرت ابو بکر گھر گئے نے تے واپس آوندے نے پے ایک چرواہا نا بکریاں پیا چاردا ہے تے آندا ابو بکر جی کی ہویا بھائی کدی ڈگدا چرواہا تے کدی اٹھدا ابو بکر آندے نے گل تے دس آندا ابو بکر جی تھانوں نہیں پتا سی اج یتیم ہو گیا اللہ دے رسول سانو چھڈ کے ٹر گئے اج مدینہ یتیم ہو گیا حضرت انس کہندے نے جس دن آقا آئے مدینے مدینہ روشن ہو گیا جدن میرا نبی دنیا تو گیا مدینے چ نیرا کپ ہو گیا ابو بکر جلدی جلدی آوندے نے میرے نبی دی میت پاک پئی ہے داری دار چادر سفید رنگ دی اتے نہ کوئی کلمہ لکھیا تے نہ آیت الکرسی لکھی ہے نہ کل لکھے نے ابو بکر مکھڑا پاک تو چادر پرا کر دینے تے آندے نے واہ صاحبہ او میرے دوستا تیرے تو بغیر صدیق کیویں بچے گا صدیق تیرے تو بغیر رہندا نہیں سی صدیق دیاں نظراں تیرے چہرے نو ویکھ کے تھک دیاں نہیں سن دن رات تیرے نہ سفر کرنے والا محبوبہ تیرے تو بغیر صدیق کیویں رہے گا واہ صاحبہ پیشانی تے بوسا دیندے نے تے آندے نے سونیا ایکو ہی موت سی جڑی آ گئی ہے ہن اس تو بعد موت نہیں آئے گی تو چڑیاں ادن لائیاں نے جشن ادن کیتے نے جدن صدیق دیاں چیخاں نکل گئیاں مدینے دے اندر قیامت صغریٰ بھر پہ میرے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ رو رہے نے تے نبی دی ایک ڈاچی ہے جڑی نبی دی سواری ہے کدی مدینے دیاں گلیاں چ باہر جاندی ہے تے کدی نبی دے گھر وال آوندی ہے اینو اپنا سوار ہی نظر نہیں آوندا اس کتاب دے اتارن والے دی قسمیں امام ابن حجر لکھ دے نے اس ڈاچی نے کھادا بھی کچھ نہیں پیتا بھی کچھ نہیں 14ویں دن اے بھی مر جاندی ہے اللہ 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 مدینے چ کوحرام مچا ابو بکر مسجد نبوی چاہندے نے عمر کھڑے نے تلوار کڈی ہے مات رسول اللہ ابو بکر آندے نے عمر بہ جا عمر آندے نے نہیں بہنا اللہ دے رسول فوت نہیں ہوئے ابو بکر آندے نے عمر تیرے کو کوئی دلیل ہے عمر چپ ہو گئے حضرت عمر بہ گئے تے میرے ابو بکر منبر تے کھڑے ہو جاندے نے تے خطبہ ارشاد فرماندے نے من کان منکم یعبد محمدن فإن محمدن قد مات جڑا تواڈے وچوں عبادت کردا سی محمد دی او دا رب تے فوت ہو گیا من کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا یموت جڑا
تھوڑے وچوں عبادت کردا ہے اللہ دی، او دا رب زندہ ہے تے زندہ رہے گا۔ وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افإن مات او قتل انقلبتم على اعقابکم ومن ينقلب على عقبیہ فلن يضر اللہ شیئا وسيجزي اللہ الشاکرین۔ انک میت و انہم میتون۔ میرے ابو بکر آندے نے نہیں ہے محمد مگر اللہ دے رسول نے، تحقیق پہلے رسول بھی گزر چکے نے، آقا تبھی موت فوت ہو جان یا میدان جنگ چ شہید ہو جان، کیا تسی اپنیاں ایڑیاں تو پھر جاؤ گے؟ جنہیں پھرنا ہے انہیں نقصان اپنا ہی کرنا ہے۔ حضرت عمر آندے نے ایویں معلوم ہوندا ہے اے قرآن دی آیت اج ہی نازل ہوئی ہے۔ یقین ہو گیا ہے کہ آقا دنیا تو چلے۔ نبی دے صحابی نے عبداللہ بن زید، انہاں دا مدینے تو ڈیرا باہر سی، جا کے بیٹے نے دسیا ابا جی نبی پاک فوت ہو گئے۔ انہیں چیخ ماری، اکھاں دی بینائی سلب ہو گئی۔ صحابہ کہنے لگے نہیں غم کیتا ہی اکھاں دی بینائی گوا بیٹھے ہیں۔ تے عبداللہ اندر نے میں اس بینائی نو کرنا کی ہے جس بینائی نو محمد دا چہرہ ہی نظر دی۔ رولا پہ گیا اور نبی نو غسل کیویں دینا ہے؟ کپڑے اتار کے کپڑے سنے۔ صحابہ تے گشی یعنی کہ اونگ تاری ہو جاندی ہے تے حضرت ابو بکر صدیق اٹھے فرمایا نبی دے کپڑے نہیں اتارے جان گے، کپڑے سنے ہی غسل دیتا جائے۔ غسل دیتا جاندا ہے۔ حضرت علی غسل دے رہے نے، حضرت فضیل، حضرت عباس، حضرت سکران نبی پاک دے پانی بہا رہے نے، غسل دیتا جاندا ہے، تیناں چادراں چ کفن دیتا جاندا ہے تے آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی چار پائی حجرہ عائشہ چ پئی ہے۔ کسے نے جنازہ نہیں پڑھایا، 10 صحابہ جاندے نے تے درود شریف پڑھ کے باہر آ جاندے نے۔ تے ہن اختلاف ہویا کہ نبی نو دفن کتے کرنا ہے۔ یمن دے صحابہ آندے نے یمن چ، شام والے آندے نے شام چ، روم والے آندے نے روم دے اندر، حبشے والے آندے نے حبشے دے اندر، مکے والے آندے نے مکے ہی دفن کرنا ہے۔ صحابہ دیاں تلواراں جیڑیاں نے میانہ چوں باہر آن لگیاں نے۔ حضرت ابو بکر صدیق سامنے آ گئے، فرمایا میں جگہ دے پیر کو حدیث سنی سی جتھے نبی فوت ہوندا ہے اسے جگہ تے ہی دفن ہوندا ہے۔ آپ دی چار پائی دے نیچے قبر بنائی گئی، سوار منگل بدھ، بدھ دی شام آپ نو دفن کیتا گیا۔ اما جی عائشہ دے حجرے چ اس طرح پردہ لٹکیا ہے، ایک پاسے تدفین ہو رہی ہے، دوجے پاسے اما جی عائشہ دیگر بیویاں تے حضرت فاطمہ بیٹھیاں نے۔ تے جدو دفن کر کے واپس ہون لگے نے نا، پردے جو فاطمہ دیاں نے، انس آج اس وجود تے مٹی پا چھڑی جے جدا کدی تھک بھی تو ہاں زمین تے ڈگڑ نہیں سی دیتا۔ آج اس وجود تے مٹی پا چھڑی جے جدا وضو والا پانی بھی تسی زمین تے ڈگڑ نہیں سکتے۔ تھوڑا کیویں دل کیتا ایڈے سونے مکھڑے تے مٹی پان تے؟ وے انس بلال نبی دے ہو یارو تسی نبی کتے چھڑ آئے، ایڈے سونے مکھڑے کیوں کر اندر خاک چھپائے، وے تسی تے ہے سو پاک نبی تو جانا وارن والے، پھر یار یارانو کیوں کر اندر خاک چھپان دے، تے انسان نے وس نہ رہ گیا کچھ او ساڈے، تے ورت گئیاں تقدیراں، ہوش حواس گم ہو گئے تے بھول گئیاں تقریراں۔ میرے تھوڑے پیر و مرشد علیہ السلام قبر پاک دے اندر آرام کر رہے نے، قیامت تک نبی دا وجود قبر چ اوویں ہی رہے گا جویں دفن کیتا گیا ہے۔ یہ نبی دا خاص ہے کہ نبی دے وجود نو قبر دی مٹی بولو نہیں کھاندی، انکا میتن
وَإِنَّهُمْ مَيِّتُونَ وَآخِرُ دَعْوَانَا أَنِ الْحَمْدُ لِلَّهِ۔ آ رہے نے دو ساتھی، میرا ذہن آندا ہے کہ اج ماشاءاللہ سارے تشریف لے آئے ہو، 1,000 روپیہ جڑا ہے وہ مرکز دے نام دا وقف کر دے، 1000 روپیہ اپنی ایمانداری نہ اللہ دے گھر واسطے وقف کر دو، مہربانی ہوئے گی۔ ساری مزدوری اور سیمنٹ دا خرچہ ہے تقریباً 1.5 لاکھ روپیہ، تو میں یہ چاہنا کہ 1.5-2 لاکھ بنتا ہے، تو ہی سارے اللہ دی رضا دی خاطر اللہ دے گھر نہ تعاون کرو۔ کوئی ساتھی سیمنٹ دینا چاہتا ہے کہ اٹھ کے اعلان کر دے 50 بوریاں 100 بوری میں سیمنٹ دینا، اگر کوئی ساتھی دے سکتا ہے تو اٹھ کے اعلان کرے۔